جان اوور لکشمی چوک، یا اللہ۔ ٹس، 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 ایکسکیوز می، ایکسکیوز می۔ ہاں۔ ایسے گولی مت چلاؤ، ایسے گولی مت چلاؤ۔ کیوں؟ ایسے گولی گیلا ہو جاتا ہے۔ تہاڈے کول ہوندیاں ہون گیاں دو گولیاں۔ او لالے، او جیہڑا ڈھلو لالے۔ بیاہ ہو گیا۔ ہاں، کس کے ساتھ؟ کس کے ساتھ؟ شادی ہو گئی۔ کیوں لگا اے؟ ہٹو، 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 ہٹو۔ او بھائی، کی ہویا؟ او راجی، ہاں، ہاں۔ کی ہویا؟ میری شادی ہو گئی، ایڈا وڈا گنجا۔ ٹس، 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 ٹس۔ ٹس، ٹس۔ میرا بیاہ ہو گیا۔ ٹس، ٹس، ٹس۔ پاکستانیو، اور یہ جمہوریت ہے۔ جو دل کرے وہ کرو۔ یہ ٹس ٹس نے مجھے کہیں کہیں چھوڑا۔ Thank you. ہائے، کی میری شادی ہو گئی پاگلا؟ پہلی واری ہوئی؟ کی؟ شادی ہوئی ہے تے شادی والے دن تے ظاہری گل ہے، شادی ہوئی ہووے تے ووہٹی نازک بنی ہوندی۔ آج میری شادی ہوئی ہے، آج میں ڈیسنٹ لگوں گی۔ ایہہ کیہڑی ہے؟ او میری شادی ہوئی، او میری شادی ہوئی، ٹس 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 ٹس۔ او میری شادی ہوئی، اوئے میرا کون چکے گا؟ ایہہ کی ہے؟ کیوں سڑدے ہو سالیو؟ اپنیاں لیاؤ، کماؤ تے۔ اپنیاں، اپنیاں تے تاں لیائی۔ حاجی صاحب، حاجی صاحب، نو پرابلم۔ گھبرانا نہیں۔ یہ جو مرضی کہے، تم نے اپنا ایمان مضبوط رکھنا ہے۔ اینا بھڑکدی، اینا بھڑکدی، پتہ نہیں دائی دے ہتھ کیویں آئے گی، اوہنے جال لایا ہونا کتھے چھڈی ہے۔ اوئے، اسی تے دائی نال وی دو نمبری کیتی سی۔ اوہ سانوں ادھروں ڈیکدی رہی، اسی ادھروں ہی نکل کے آ شراباں پیتیاں نیں۔ ویاہ ہو گیا۔ او میرا ویاہ۔ نی کدوں ہویا اے؟ نی مینوں دس دے۔ بندے تیرے نے گھن چکی ہے کہ نہیں؟ آ گئے نیں، آ گئے نیں۔ باہر ٹرالیاں لوا لئیاں نیں بندیاں دیاں۔ اوئے، میری شادی ہو گئی اوئے۔ ہن اپنا خرچہ آپ چکنا جے۔ او کی گل ہے ویرا، تیری بھین مرن والی ہے؟ میرا ویاہ ہو گیا۔ مبارک ہو تم کو یہ بازی تمہاری، ہر تھیٹر پہ ناچے دعا ہے ہماری۔ اک ٹکٹ سستی، اتوں بھین دی پھٹیک۔ چل کوئی گل نہیں، بولی جاندا، تیرے بولن دی وجہ توں تیرا نکا بھرا لیٹ اے۔ کیویں، کیویں؟ جدوں ایہدی امی ابا رات نوں بزی ہوندے، اتوں جا کہندے، "کی ہون ڈیا؟" تیری بھین نوں، توں نہ سوئیں بغیر۔ اوئے، میری شادی ہو گئی پاگلا، اج توں بعد اپنے خرچے آپ چکنے جے۔ گنجا میرا چکے گا۔ ہوئی کدے نال، کتھے ای؟ گنجا اپنا واقف ہے گا، 20 پہلے کھا گیا سی۔ لیکن تمہارا شادی ہوئی کس کے ساتھ ہے؟ ہیں؟ ہوئی کس کے ساتھ؟ میری شادی ہوئی کس کے ساتھ؟ صحیح ہے، صحیح ہے۔ یہ ہے خیبر پختونخوا، دیکھو۔ Thank you. سدا جیو اور جیتے رہو گے، انشاءاللہ۔ میرا خاوند گنجا ہی ہو سکدا ہے، کیونکہ جیہو جیہے میرے کم نیں، ویاہ توں بعد وی میرے بندے دی ٹنڈ ہی ہوئی جانی۔ نہیں، نہیں، ایہہ تاں سچی گل اے۔ ہاں جی۔ ایہہ اللہ دا شکر۔ ہاں جی، ایہہ کون ہے؟ میں اتھے باہر رکشے والے نوں پیسے دے رہیا، توں اندر آ گئی۔ تے بھائی نے کون نے؟ ایہہ تیری بھرجائی اے۔ بھرجائی جی نے؟ رکشے والے۔ بھرجائی جی، میں معافی چاہنا، مینوں خدا دی قسم پتہ نہیں لگا، تسی ساڈے بھرجائی۔ ساڈے گھر آئی بھرجائی، ساڈے گھر آئی بھرجائی، اوئے اسی رل کے نہاواں گے۔ ساڈے گھر آئی بھرجائی، ہم نہائیں گے نہیں، تیمم کریں گے۔ ادھر ہو جا، نہائیں گے۔ کلیاں کولوں شیمپو نہیں لگدا؟ تسی اینی لیٹ کیوں آئے او؟ او رکشے والے نوں پیسے دے رہیا ساں۔ رکشے والے نوں ایویں پیسے دین ڈئے سو؟ کیوں؟ اپنا واقف سی اوہ وی۔ ایویں پیسے ضائع کر رہے او۔ بھائی جان، اج جدوں اسی رکشے تے آندے ساں نا، انج کر کے سیٹ کر لیا رکشے والے نے میرے تے شیشہ۔ اوئے ہوئے ہوئے۔ میرے بھائی نوں غصہ چڑھیا۔ اتر گیا تھلے۔ بہت اچھے۔ کہندا، سائیڈ تے لا رکشہ۔ اچھا۔ اوہنوں کہندا، پچھے آ کے میری بیوی نال بہہ، میں رکشہ چلاواں گا۔ ہائے ہائے، یہ ہوتے خیر ہے۔ اسی پورا پروٹوکول دتا اے۔ فیر آندے آندے ای اوہدی ٹنڈ ہوئی اے۔ واہ، واہ۔ تے رکشے والے نوں میں کہنا ای سی پچھے بہہ۔ کیوں؟ باجی، گھر چلاؤن لئی ایہو جیہی بیوی ہووے، ہاں۔ رکشہ چلاؤنا ای پیندا اے۔ ایہو جیہی بیوی ہووے تے صبح رات دعا ہوندی، یا اللہ ہمسایہ نیک ہووے۔ ہاں۔ نہیں تے ہمسائے دی ٹنڈ ہو جانی اے۔ کی اے وے؟ ساڈی شادی۔ بھرجائی۔ شادی ہو گئی اے ساڈی۔ سلامی دو، سلامی۔ بے بے۔ ایہہ کیہڑی سلامی ہوئی ہوئی؟ او تیرے گھر دے وچ کوئی بھرجائی نہیں آئی؟ نہیں۔ ایہہ تے سلامی دین ڈیا، میں بارڈر تے ویاہ کیتا۔ کنی سلامی؟ بھرجائی جی۔ کی؟ تسی ساڈے بھرجائی او۔ ہاں۔ کنے پیسے سلامی؟ 20,000 دے دے۔ نہیں، نہیں، میں کلا ای ہاں۔ ادھر ہو جا، کلا ای ہاں۔ تے جنج مار دتی او۔ نہیں، نہیں، میں کلا ای ہاں۔ جے بیلی سجن آ گئے تے فیر اوہناں دا وی پوا لاں گے۔ Be B G. تے کوئی گل نہیں، جنے یار دوست ہوندے نیں، اوہ وی دیندے ای نیں سلامی۔ ایہدے چ کیہڑی گل اے؟ اس سے شادی کر لی تم نے؟ کی؟ ایہدے نال کر لئی، ہور کیہدے نال کردی؟ ایڈا لما کھوتا جیہا مینوں دے دتا جے۔ تے ایہہ بلیک بیری مر گیا سی؟ ہیلو۔ ایہی پسند اے تینوں؟ اودوں تاں مینوں نظر ای نہیں آیا۔ بس کر۔ ایڈا توں بلیک بیری۔ ایڈی توں فلم اے۔ سالی ہوندے وقت پاتا ای۔ میری شادی۔ ایہہ بندے جیہڑے بیٹھے نیں اک جذب۔ اللہ دی رحمت نال میرا عمران شاہ تھلے وی انج نواں اے۔ ہزار واری سمجھایا، ہزار واری تینوں سمجھایا۔ ہاں۔ جو چاہیدا ہووے مینوں دس، ٹوکرے چ ہتھ نہ مار۔ میں تمہیں کہہ رہا ہوں۔ کی؟ پلیز۔ نہیں، میں تینوں چھڈ کے نہیں جا سکدی پاگلا۔ میں تیرے نال پیار کر رہی ہاں۔ لیکن نہیں کرتی، بے وفا ہو تم۔ ہیں؟ ڈرامے والیاں عورتاں ہوندیاں ای بے وفا نیں، خدا دی قسم۔ ایہہ بھائی دا ضرور کچھ نہ کچھ وکیا جے۔ ایہہ تاڑیاں بھلا کیوں وجا رہیا ای؟ میں تیرے اندر وڑ کے ویکھیا دوستا، توں کسے جذبے دے تحت بیٹھا ایں۔ اور اوتھے بیٹھا، 3 مہینے پہلے ایتھے بہندا سی۔ اج تے گنجا بیٹھا۔ بیٹھا ہوئے گا، بیٹھا ہوئے گا۔ بھرجائی اے تیری یار۔ میں ایہدے نال پیار کردا سی، لیکن ویاہ تسی کر لیا پائن۔ او بے وفا، توں مینوں دسیا وی نہیں کہ توں میرے بھرا دے نال وی پھسی ہوئی ایں۔ ڈرامے والی سٹپنیے۔ کی اے، تمیز کر شوخیا جیہا۔ ایڈا توں۔ جا، تیرا اسلم دی بانس ہو جائے۔ جا بددعا لینی اے۔ نہیں۔ نون نفع نہیں عورت دی ذات وچوں، پہلے ہس ہس کے دیدار دیندے۔ نون نفع نہیں عورت دی ذات وچوں، پہلے ہس ہس کے دیدار دیندے۔ پیسے مک جاندے، یاری ٹٹ جاندی، غیراں نال کھلو کے سار دیندے۔ او بیڑی ادھ سمندری لے جاندے، او گن گن کے گوتے ہزار دیندے۔ او شکر کر شوقی توں بچ گیا، نہیں تے ایہہ ظالم تے جانوں وی مار دیندے۔ ایہہ ظالم تے جانوں وی مار دیندے۔ ہاں۔ تے لاہور دے لاڑے کولوں بچ کے رہیں۔ کیوں؟ کچھ نہ لبھے، گھر دیاں رضائیاں وی پاڑ دیندے۔ گھر دیاں رضائیاں وی پاڑ دیندے۔ تہاڈے ول جیہڑا مرضی جاوے، سنیہا تسی نہیں جے ادھار دیندے۔ چلو، کہ تمہارا ادھار میں اتارے گا۔ خبردار! میری شادی ہو گئی سالیا۔ میری شادی وچ بولی جا رہیا اے۔ وچ نہیں بولی دا؟ ہاں، چلدی شادی دے وچ نہیں بولی دا۔ ہاں، نہیں تے میرے بچے گنجے پیدا ہوندے نیں۔ میری شادی ہو گئی اے۔ میری شادی۔ میری شادی ہو گئی ایہدے نال۔ ہاں، ساڈی شادی ہو گئی سی، ساری زندگی اکٹھے۔ صوفی صاحب کیہڑے کماں چ پے گئے، کوئی اللہ۔ ایتھے بہہ جا۔ ایہہ صوفی نے میرا نکاح کرایا ای۔ اوہ گنجے نے میری طلاق کرانی۔ اوہدی وجہ توں ہونی۔ پتہ نہیں کیہو جیہی بڈھی بنی، کلے کلے بندے نال الٹراساؤنڈ کردی۔ بی بی جی، منہ وکھائی، کنی سلامی؟ اوئے پرے کر۔ جو کہہ رہی۔ پرے کر۔ سو گیا یہ۔ ٹھہرو میں۔ سربالا آوے، اوہنوں جھولی چ پاؤنے آں۔ ہٹ جا، چپ کر جا۔ او یار، میرا سر پیڑ۔ شربالا کتھے؟ آئی۔ ہیں؟ اوہ پرلا دوسرا۔ شربالے! آیا۔ یہ خوراک ہے صبح دوپہر کی۔ سلامی دئی دی اے۔ ہیں جی؟ او یار۔ شربالے نوں وی سلامی دئی دی اے۔ او یار، پانی لیا، سر پیڑ ہون لگ پئی اے۔ اچھا جی۔ ہاں۔ اتوں میرا، ٹھہر جا اک منٹ بیٹے۔ درد ہو رہی ہے۔ ویاہی گئی، ویاہی گئی، ہن ناشتہ لے کے آئیں سویرے۔ سر پیڑ دی وی کھا لئی اے، ہاں، تے سہاگ رات والی وی پڑی کھا لئی اے۔ اچھا۔ اے میریاں بھیناں وی آ رہیاں نیں۔ پھڑ، بھیناں والی پڑی وی کھا لئی اے۔ بھیناں والی پڑی وی کھا لئی۔ تیرے والی وی کھانا۔ میریاں سہیلیاں وی آ رہیاں۔ پھڑ، سہیلیاں والی وی کھائی اے۔ السعودیہ طبی فاؤنڈیشن کو ادھر بلا لو۔ اپنی وی کھا لے۔ جانو۔ ہاں جی۔ میرا بھرا وی آ رہیا اے۔ وہ مجھے پکڑاؤ۔ پانی، پانی، پانی۔ Come on. جانو۔ ہاں جی۔ میری امی وی آ رہی اے۔ آ گنجے نوں کھوا امی نوں۔ اوئے آ، توں تے بدلہ لے۔ جانو۔ ہاں جی۔ میری چاچی وی آ رہی اے۔ چاچی والی دوائی۔ چاچی والی؟ چاچی والی دوائی صوفی نوں کھوا دے۔ جانو۔ ہاں۔ سارے براتی اکٹھے ہو کے ادھر ہی آ رہے نیں، سارا پنڈ، میری خالہ، چاچیاں، تائیاں، نانیاں، دادیاں، بھیناں، ساریاں ادھر ہی آ رہیاں نیں۔ سارا ٹبر ہی آ رہیا؟ ہاں۔ ٹبر والی ایہناں نوں کھوا تے نہر تے لے جا۔ اچھی بات ہے، اچھی بات ہے بھابھی۔ کی اے؟ ٹھیک ہے۔ اوئے بس، میری اج سہاگ رات ہے۔ جانو۔ جی۔ تسی مینوں ہن کی پاؤ گے؟ وقت ہی۔ ایہہ دسو۔ منہ دکھائی دے وچ تے کجھ پانا چاہیدا نا۔ اوئے آہو، جو روٹین چل رہی اے، میں کوئی علیحدہ لیاؤنا کجھ؟ نہیں، منہ دکھائی وچ کجھ نہ کجھ تے ہونا چاہیدا نا۔ منہ دکھائی دے وچ تینوں میں سونے دا ہار پاواں گا۔ اچھا۔ ہاں، تولے تولے دے دو جھمکے۔ اوئے اوئے اوئے۔ تولے تولے۔ ہور، ہور۔ ہار تے تولے تولے دے جھمکے۔ ہاں۔ ہار وی۔ ہار وی۔ ہار وی تے جھمکے وی۔ دو جھمکے۔ او تیرے کول ہار ہوندا، تیری بڈھی گنجے دے ترلے۔ میری شادی ہو گئی اے۔ اوہدے ترلے ایویں نہیں لیندی۔ جانو۔ ہاں۔ میں ایڈی شریف بچی آں۔ جے توں شریف۔ نیک بچی مل گئی۔ سٹور توں چکن لگو۔ اگلا کہندا، "رکھ تیرے ابے دا ددھ، رکھ دے۔" اوہ ہوندا۔ ہاں، ایہہ تے گل سیانی کیتی اے۔ یاد رکھنا۔ ایڈی حرکت تاں گولی کھان والی کیتی اے۔ مار گولی۔ کیوں ٹائم ضائع کرن ڈئے او؟ تینوں ایڈی کاہدی کاہلی؟ وہ صبح ہونے والا ہے نا، ٹائم کم ہے۔ واقعی ٹائم گھٹ اے۔ ایہہ حرکت ایہنے واقعی گولی کھان والی کیتی اے۔ دادا جی، لیکن ایہنوں گولیاں مارو پنج تے سوراخ چھ پاؤ۔ یار، پنج گولیاں، چھ سوراخ کیویں؟ اک ادھا اوہدا اپنا وی تے ہوئے گا، اوہ وی وچ ایڈ کرو۔ انھی دیا، توں جیہڑی بندوق پھڑی اے، ایہدا تے گھوڑا ہی کوئی نہیں۔ یہ لیڈیز بندوق ہے۔ حرکت ایہنے واقعی گولی کھان والی کیتی اے، لیکن چلو ویاہ کیتا، جو فیر اندر، ٹائم تھوڑا اے، لے جا۔ ایہہ کی فیصلہ اے؟ ایہہ کی فیصلہ اے؟ یار، جو ایک منٹ، ایک منٹ۔ پانی پکڑو، پانی پکڑو۔ جگ لے کے آنا، ہم نے دوائی کھانے، نسوار کھانے۔ چل یار، دادا، ایہہ کی کیتا ای فیصلہ؟ ایہہ جو کہتا سو کہتا۔ جی یار رانا۔ ہو گیا فیصلہ۔ جو کہتا ہے سو کہتا ہے۔ ہو گیا فیصلہ۔ اک بندے دی گل ہوئی سی۔ ساڈے ولوں پے گیا تے توں اپنے ولوں نہیں پایا؟ نہیں، میں نہیں جانا اوہدے نال اندر۔ کوئی بات نہیں، بھٹی کے جتنا تکلیف ہونا ہے، اوئے، اس کے بعد ریگولر ہو جائے گا۔ او پچھانو صاحب۔ اچھا۔ ایہہ ویاہ تے تہاڈا ہو گیا، خوشی دا موقع۔ ادھر آ۔ ہاں جی۔ توں کی اے تینوں، میری گل سن، ایہناں دا ویاہ ہو گیا، خوشی دا موقع، توں ذرا زمیناں دا چکر لا کے آ ساہیوال۔ او لعنت پاؤ زمیناں تے۔ کیوں؟ ساڈے اپنے پلاٹ تے قبضہ ہو گیا۔ تینوں کنے کہیا سی کہ سمجھیا نہیں میں پلاٹ۔ بس۔ تیرا مقدر۔ او مساں مساں تینوں کڈھیا، فیر میرے پیش پے گیا، پرے ہو۔ کوئی نہیں، ابھی تو پھر آئے گا۔ یار، گل پتہ کی اے؟ تینوں پتہ کہ ساڈے گھر چ عورت کوئی نہیں۔ ہاں۔ تے شکیل، عورتاں والیاں رسماں وی توں ہی کریں گا۔ صدقے، مینوں دوپٹہ دے دے، میں کسے دا گھر وساواں۔ ہاں۔ ایہہ کیہڑا فیصلہ ہویا؟ صحیح کہہ رہے نیں، میں اک منٹ، جو کہتا سو کہتا، تینوں پتہ کہ گھر چ عورت چلو باہر جاؤ، تہاڈا تیل چونا اے۔ ہاں۔ میرا تیل وی چونا۔ ٹھیک ہے، بہت اچھے۔ اتنا تلکن ہے۔ افیکٹ دیا ہے تلکنے کا۔ انج کر کے آ نا، انج تیل چویا۔ ایسے سلو موشن میں آئے۔ ہاں، ٹپ گیا۔ کی اے؟ سلو موشن ہے۔ مینوں جان دے ہولی ہولی۔ پرے ہو۔ تم میرا قدم پہ قدم رکھو گے، نقش قدم پہ چلو۔ ہاں، قدم پہ قدم رکھو تے ایہدی انگل فیر دے۔ آؤ، آؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ دھیان سے۔ تھلے پانی ہویا۔ دھیان سے، اس نے چکڑ کر دیے۔ باقی رسماں، باقی۔ چلو پانی وارو۔ ساریاں رسماں ایہنے۔ پانی وارے کملے دیے۔ اے لال رتے لال۔ جاتے رہنا بھائیو۔ چلو ہو گئیاں رسماں، تسی جاؤ۔ نہیں، نہیں، ایہناں دیاں ساریاں رسماں تے ایہناں دا خیال رکھنا تیری ذمہ داری اے۔ ہاں۔ دادا کہندا پیا۔ آؤ، آؤ، آؤ جی، آؤ۔ آؤ کدھر، لا اُرے۔ اوئے کی بکواس ہے یار؟ تے اللہ دی زمین، دادا جی۔ اوئے۔ دادا۔ کی گل کی اے بھائی؟ ادھر ہی کھڑا رہ یار۔ تو اندر جو ہے نا، میرا کام خراب ہو جائے۔ او شکیل، ایہناں دی خاطر توں عادت وچ کوئی کمی نہیں ہونی چاہیدی۔ توں ایہہ سمجھ کہ اوہ تیری بھین اے۔ اوہ سکی سکی بھین اے۔ آؤ جان۔ جان۔ ایہہ کی؟ ایہہ کی؟ میں ہن ایہنوں بھنویا بناں تے میرا ویاہ کدھر گیا؟ توں میرے نال کر لے۔ میں تیرے نال کر لاں، پوری دنیا مینوں پچھے۔ کی؟ ہویا کی کیتا؟ دس تے وی کی کیتا؟ اچھا، میری گل سنو۔ ہاں۔ اسی ٹاس کر لینے۔ ٹاس کی؟ بیٹنگ دا؟ جیہڑا جت جائے گا، اوہدے نال میں چلی جاواں گی۔ چلو، ہمیں قبول ہے۔ تے تہاڈے کول ٹھیپا ہیگا؟ ہیگا، ہیگا، ٹھیپا۔ ہیگا۔ رہن دے، ایہہ ٹھیپا سالیا گھسیا پیا تیرا۔ رکھ لے، رکھ لے۔ ہاں۔ تے ٹاس کیویں کرے گی؟ نہیں، نہیں، اسی نا جتی نال ہی ٹاس کر لاں گے۔ اچھا۔ ایہدے نال کی فیصلہ ہوئے گا فیر؟ بہت اچھی۔ چھوٹی چھوٹی پمپیاں ہوئیں گی۔ تے اوہدی جتی اُتے سی۔ کوئی گل نہیں، کربوزہ چاہے چھری دے اُتے ہووے یا چھری کربوزے تے ہووے۔ اور جتی رگڑی نا، ہاں۔ وچوں آواز نکلی اے۔ کیا؟ او تیرے پیو نے کی کیتا؟ اچھا جی، اسی ٹاس کر لینے آں۔ کس طرح؟ ٹھیک اے، جیہڑا جتے گا، اوہدے نال میری شادی ہو جائے گی۔ چلو ٹھیک اے۔ اچھا جی، تسی سدھی لینی تے پٹھی لینی؟ پٹھی، پٹھی۔ ہاں جی۔ ایہہ پٹھی۔ اوکے۔ وچ اڈی وی آنی چاہیدی اے۔ اوئے، اوہدی وی، تسی۔ میں سدھی جتی آئی تے میں۔ پٹھی تہاڈی؟ ہاں جی۔ سدھی اوہدی۔ ہاں جی۔ ٹھیک اے۔ تے جے انج کھلو گئی تے؟ تے فیر اس بھائی دی۔ انج آ گئی تے؟ فیر جس نے نکاح پڑھوایا۔ اوکے، چلو۔ ہاں؟ لے۔ یہ بچی، بچی ترساتا ہے۔ لو جی، ایہدی پٹھی سائیڈ، ہاں۔ ایہدی سدھی سائیڈ۔ ہاں۔ پاسا پرنا میرا۔ اچھا۔ پاسا پرنا۔ اچھا۔ سالیا ریلو کٹا اے۔ کواسی تیری، کواسی۔ سٹ، سٹ، سٹ۔ جتی سٹن ڈئی، کبوتر اڈاؤن ڈئی۔ نہیں، نہیں۔ نہیں، نہیں۔ دیکھو، اچھا شگون ہے، سینٹر میں آؤ۔ گھر میں آؤ، تقدیر کا۔ ہن تیری جان چھٹ گئی، ہن میں آ گئی۔ آ جاؤ۔ سینٹر چ، سینٹر چ۔ نہیں، نہیں، ہم جیتے۔ پہلے پٹی ہوئے، پھر وکی پر ڈگے، پھر سیدھا ہوئے۔ ہم تینوں ہی چلے گا۔ چلو۔ چلے۔ ہمارا بات ہوئے۔ یہ جوتی آپ کا تین جگہ گھومے۔ جاتی ہوں میں۔ جلدی ہے کیا؟ دھڑکے جیا۔ وہ کیوں بھلا؟ ان سے میں ڈرنے لگی ہوں، میں پیار کرنے لگی ہوں۔ ان سے جو اتنا ڈرو گی، تم کمائی کیسے کرو گی؟ ذرا سا جھوم لوں میں۔ ارے نا رے بابا نا۔ آ تجھے چوم لوں میں۔ منٹ لگاؤ۔ تیری میری، میری تیری۔ دوواں دی بھین نکل گئی۔ آؤ جان۔ میری، میری۔ آؤ جان، بھائی جان۔ ایہہ کوئی گانا اے؟ اوہ گانا سنا۔ کیہڑا؟ جیون میں جانے جانا، اک بار ہے ہوتا پیار۔ جیون میں جانے جانا، اک بار ہے ہوتا پیار۔ لے، گانا مک گیا؟ تے اگے اوہ کتھے؟ کنے گانا؟ یا، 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 یا۔ نیڑے آ، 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 ظالما وے۔ میں ٹھر گئی، آ، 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 میں ٹھر گئی آں۔ اگ بدلن لائی، مینوں من لے جوائی۔ جے بھین نہ منی، سمجھ تیری واری آئی۔ او چھیتی چھیتی آ، آ۔ او چھیتی۔ چلو، میں جا رہی ہاں۔ فتح لشکر۔ میں جا رہی ہاں۔ تے مینوں کیوں دس رہی اے کہ پچھ کے جانی اے؟ دعا کرو، دعا کرو۔ بچی کے لیے پڑھو کچھ۔ میں جا رہی ہاں اندر۔ ابھی بلاتا تمہیں۔ آیا ساہ توں ہی کڈھوانا میرا۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ چلو، چلو۔ میں جا رہی ہاں۔ او لے کے چلاں جی۔ وے میں چلی آں پاگلا۔ ساری زندگی تیرے کولوں پچھ کے جاندی رہی آں۔ اج توں اپنی سہاگ رات ہی ویچ دتی۔ کوئی بات نہیں۔ میں جا رہی ہاں۔ یہ یاد رکھو بات، میں جا رہی ہوں، تو اندر بھی کہہ رہا ہے، میں جا رہی ہوں۔ چلو۔ چلو، چلو۔ آپ جاؤ۔ تسی اگے۔ نہیں، نہیں۔ Ladies first. نہیں، ایہہ تہانوں کنڈ ہوئے گا۔ تسی جاؤ۔ سوئے لا دے، رتے لا دے، جیہڑا بنو لا دے، جیہڑا بنو لا دے۔ ساری گڈی لا لے۔ اچھا۔ اوہ وی لا لے۔ اس کا قصور نہیں ہے، اس کی سیٹ پہ کوئی انگلی بھول گیا ہے۔ میں جا رہی ہاں۔ ہاں؟ میرا تھوڑی تھوڑی دیر بعد پتہ کردے رہنا۔ کر لے گا، یہ کر لے، کر لے، ٹینشن مت لو۔ کنجوس۔ او چلی جا، کہ اک ادھے دا سر لینا ای۔ چاچا جی، خدا حافظ۔ ایہہ کی مصیبت اے یار؟ آپے پائی، میں پائی۔ والے نیں ایہناں کول کاہدا پردہ؟ سارا لاہور غریب کر کے ہن تے ٹنڈی ہو جائے۔ اج تسی ویاہ کرا لیا نا؟ بس میرا ویاہ اے تے جا کے ادھر کمرہ صاف کر۔ ایہہ کمرہ دادا جی صاف کرن۔ ساڈی شادی ہو گئی اے۔ او دادا دودا نہ بلائیں وچ ویاہ دے۔ اوہناں نے گولی مار دینی اے تہانوں۔ کاہدے توں گولی مار دینی اے؟ اوہناں نے منع کیتا عورت تے تسی ویاہ کر کے آ گئے جے۔ دادا گولی مار دے گا؟ ہاں جی۔ دادا جی۔ اوئے۔ دادا جی۔ آ میرا پت شکیل آیا۔ دادا جی۔ دادا جی۔ جی، جی۔ تہاڈے ارماناں دا خون کرتا اے۔ تسی عورت منع کیتی سی اس گھر چ۔ او لے آیا ویاہ کر کے۔ گولی مار دے دادا۔ اوئے گیٹیا جے، ایڈی سوہنی عورت تینوں دتی کنے؟ ہنے ہنے ایہنے دتی اے۔ ایہنے دتی؟ میں کوئی کولوں نہیں دتی۔ بہرحال عورت اس گھر چ آئی اے، میں گولی مار دیاں گا۔ نہیں، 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 اچھی بات نہیں ہے۔ اچھی بات، ادھر ہی رہو، اچھی بات۔ مینوں گولی نہ مارنا۔ اوہ کیوں؟ غائب ہو جائے گی۔ جی، مجھے گولی مت مارنا، میں نے نیچے بنیان نہیں پہنا ہوا ہے۔ نہیں! گولی ماراں گا۔ نہیں، گولی نہ مارنا، جے مر گیا تے میں بیوہ ہو جاواں گی۔ ہاں۔ تے بیوہ ہو جائے۔ ہو جا، ہو جا بیوہ۔ ایہنے ویاہ۔ ہاں۔ ایہنوں گولی مارن توں پہلے تہانوں میری لاش توں لنگھ کے جانا پئے گا۔ تسی گولی مارنی اے؟ ہاں۔ اوئے مار گولی! بکواس ہے۔ مجھے آگے سے جگہ خالی نہیں۔ واہ جی واہ۔ ایہہ دتی او قربانی۔ تے تیرے وی مرد ہون دے صدقے۔ اوئے عورت دے پچھے چھپ کے زندگی بچا رہیا۔ ہاں۔ مرد اوہ نہیں ہوندا جیہڑا عورت دے پچھے چھپ کے زندگی بچاوے۔ اصل مرد اوہ ہوندا جیہڑا عورت دی حفاظت لئی جان دی قربانی دے دیوے۔ ہائے، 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 ہائے۔ اچھا، تے ایہہ کون؟ میرا کی ایہہ کون رہیا جنے آپ ہی منڈی اوہنوں دے دتی؟ کسے کھوتی دا بچہ، تیرے نالوں تے گنجا ہی چنگا۔ بھاویں اوتھے بیٹھا میری حفاظت کر رہیا۔ لیکن جو وی ہے، میں اس پٹھان نوں گولی مارنی۔ نہیں، نہیں۔ ایہنوں گولی نہیں مارنا۔ ہاں۔ ایہنوں پانی نال دے دے، پٹھان اے، آپے ہی کھا لے گا۔ ہاں۔ دادا جی۔ کی گل اے؟ ایہنوں نا تسی گولی واقعی مارنی۔ ہاں، گولی ماراں گا۔ ایہدی گولی تے گولی مارنی، جتھے ایہنوں پہلے وجی۔ بہت پین ہوتا ہے۔ ایتھے ایہنوں وجی پہلے ایہنوں، اوتھے فیر مار۔ نہ، نہ، گولی پہ ڈبل زخم ہو جائے۔ نہیں، اسی کی کریے؟ ایہنوں گولی مار کے تینوں بیوہ کر دیاں گا۔ بس۔ اوہنوں گولی مار کے ایہنوں بیوہ کر دے گا۔ بیوہ کر دو مینوں، گنجا ویہلا ہی پھرن ڈیا۔ مارو ایہنوں گولی۔ ایہنوں بیوہ کرن لئی ایہنوں نہیں۔ ہاں۔ کئیاں پاسے دھیان دینا پینا اے۔ ہاں۔ فی الحال جیہڑا سامنے میں او یار۔ زما یاران دي، جیل ته روان دي، هغې زما پته نشته دی، نشته دی۔ اے بھائی، چھوٹی بہن دا رشتہ دے۔ تمہیں کیا معلوم ہے، میں صبح سے دروازے پہ کھڑی ہے۔ صبح کا ناشتہ نہیں دیا، دوپہر کا کھانا نہیں دیا، شام کا ڈنر نہیں دیا۔ سو کم از کم ڈنر نہیں دیتا، کھانا دو، کھانا نہیں دیتا، ناشتہ دو، ناشتہ نہیں دیتا، ڈنر دو، ڈنر نہیں دیتا، کم از کم تین ٹائم کا میں ایک ٹائم تو روٹی دو یار۔ کی کی دیاں تینوں؟ چلو، کچھ نہیں دینا تو جو 2000 کا وعدہ کیا وہ تو دو یار۔ او میں تیرے نال کدوں کر لیا؟ ابھی تم نے عجیب و غریب قسم دی قوم۔ اوئے بچے۔ ایتھے عورت دا داخلہ منع اے۔ عورت کا داخلہ منع ہے تو لڑکے کا تو داخلہ ٹھیک ہے۔ اے، 25 روپیہ۔ ذرا منہ ادھر کر۔ ایسے کر ذرا۔ سوئے لا لے، رتے لا لے۔ جیہڑا بنوں لا لے، جیہڑا بنوں لا لے، جیہڑا بنوں لا لے۔ چل، چل۔ ڈرو مت، دیکھو میرا بات سنو۔ اصل میں تم کیا ہے، ہنس کیوں رہے؟ او تیری شلوار پھاٹی۔ بھائی جان، شیشہ لگا ہوا ہے، تمہیں اپنا چہرہ نظر آ رہا ہے۔ دیکھو، میں جو بولے ہے نا، ایکسکیوز می۔ اک چھڈنی میں تیرے۔ دیکھو۔ عجیب و غریب قسم دی قوم۔ یار، اس کا منہ تو دیکھو، لگتا ہے کسی نے پلاسٹک کی کپی پہ پاؤں رکھ دیے۔ یہ واحد آدمی ہے جس کو گھڑی کے سیل سے بھی کرنٹ لگ جاتا ہے۔ ایہہ نفاست اے۔ کاہدا نفاست اے؟ اک پٹھان روئی جاوے نال شراب پی وی جاوے۔ اک پٹھانا کیوں روندا اے؟ کہندا، یار، مجھے میرا دوست بڑا یاد آ رہا ہے۔ میں کہیا، شراب کیوں پیندے ایں؟ کہندا، اس کا نام نہیں یاد ہے۔ دیکھو، ہو گیا بات؟ ہو گیا۔ دیکھو، آپ کو دیکھ کے میری کانپیں ٹانگ رہی ہیں۔ اگر کانپیں ٹانگیں نا، ہاں، تو تھوڑا سا لو، پتہ نہیں کی کہندے نیں۔ چھوڑو، ایسا کوئی بات نہیں۔ اچھا، وہ تنخواہ کب ملے گا؟ پرسوں۔ اچھا، آج دو۔ تنخواہ آج دو بھائی، ضرورت ہے۔ میں کتھوں دیاں؟ میں آپ نوکر ہاں۔ دروازے پہ کھڑا، لڑکی کا داخلہ منع ہے بھائی، بندوں کا داخلہ آنا جانا ہے۔ تمہیں پتہ ہے کہ مستی خان گھر میں آ گئے۔ او مستی خان جتھے جمدے اوتھے ناں رکھ لیندے۔ کیا بکواس ہے۔ اک بچہ پہاڑ تے جمیا، ناں رکھ دتا پہاڑ خان۔ اک دریا تے جمیا، ناں رکھ دتا دریا خان۔ اک سمندر تے جمیا، اوہدا ناں رکھ دتا سمندر خان۔ اک بچہ بس چ جمیا، اوہدا ناں رکھ دتا نیو خان۔ اک بچہ 13 سال بعد پیدا ہویا، اوہدا ناں رکھ دتا مشکل ترین خان۔ یار، ہم تمہاری طرح نہیں ہیں کہ بچہ درخت دے تلے ہوئے تے ناں رکھ دتا بوٹا۔ کوٹھے توں ڈگ کے بچ گیا، اللہ رکھا۔ کسی بچی سے زیادتی ہوئی، نام رکھ دیا مختار مائی۔ اور کہیں بچہ چوری ہو گیا ہے تو نام رکھ دیا بلو موری۔ تمہارا بھی گانا ہم نے سنا ہے، ایسا بات نہیں۔ او جاؤ، تہاڈے تے گانے عجیب و غریب۔ کیا گانا ہے؟ او لکشا پکھاور تے دریشہ لور مالا روڑا، تازہ تازہ گلونا دریشہ لور مالا روڑا۔ ڈیچو، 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 ڈیچو۔ اے! ہمارے گانے کا فائدہ بڑا ہے، پیسہ نہ بھی ہو تو ڈنگ چک ڈنگ چک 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 ڈنگ چک ڈنگ، اس طرح گھر بھی پہنچ جاتا ہے۔ عجیب و غریب قسم دے گانے۔ کون سا گانا ہے؟ تے ہور کی، پتہ نہیں گانے نے کہ پیپیاں چ روڑے کھڑکاندے۔ نہیں تو تمہارا کون سا گانا ہے؟ منجی دے وچ ڈانگ پھیردا ہے۔ واہ واہ۔ جدوں سوہنے ماہی دے نیڑے ہوواں، بوہا کھلا ہے، پر کیا پپیاں تے جپیاں دے وکھرے۔ کیا ہے گانا یار؟ صبح چ کی دیویں گا؟ تہاڈیاں فلماں دے ناں عجیب نے۔ کون ہے؟ خاتون کا داخلہ بھی منع ہے۔ بسم اللہ۔ یہ السلام علیکم۔ والسلام۔ یہ واحد بچی ہے، ذرا ادھر جاؤ۔ یہ واحد بچی ہے جو جاتے ہوئے اچھا لگتا ہے۔ تینوں، تہانوں۔ ہائے جان، تم یہاں پہ کیا کر رہے ہیں؟ میں کچ مار رہا ہے ادھر، نوکری کر رہا ہے۔ نوکری کر رہے ہیں؟ تمہیں پتا وہاں پہ پیسے لینے والوں نے ہمارا جان کھایا ہوا ہے۔ دیکھو پلوشہ، ہم نے جن سے قرضہ لیا تھا، انہیں بولا تھا، بھائی تم ہمیں ادھار دو، ہمارا باپ بچ گیا، ہم تمہیں پیسے واپس دے دے گا۔ باپ فوت ہو گیا، ان کا پیسہ بھی فوت ہو گیا۔ یہ کون ہے؟ یہ پتہ نہیں کون ہے۔ ہم نازش خان ہیں۔ یہ میرا بیوی ہے، نازش خان تھا میرے ساتھ شادی کے بعد پلوشہ۔ فقط میرے دل سے اتر جائیے گا، فقط میرے دل سے اتر جائیے گا، مزہ لیجیے گا، اتر جائیے۔ ہاں، مکر جائیے گا۔ ہاں، وہ اچھا، وہ زبان کھوتا کھا گیا۔ کھوتا نہیں، گوتا۔ گوتا، پی زبر پا، ایس کڑا پیش او، گوتا۔ جی، پر وہ شہید کی کیا آگے؟ بھابھی۔ اچھا، بھرجائیے۔ ہاں، کیسا ہو بھائی جان، تم ٹھیک ہو؟ ہاں بھابھی، میں ٹھیک ہوں۔ اور سناؤ۔ ہاں۔ بھابھی، I love you. بھابھی، I love you. اس کا کیا مطلب ہے بھائی جان؟ ناجائز تعلقات۔ تمہاری باجی کو بھی آئی لو you. اوئے! تمہاری والدہ کو بھی آئی لو you. تمہارا چھوٹا بڑا جتنا بھی ہے، آپ سب کو آئی لو you. بلکہ تجھے خصوصاً آئی لو you. ہن تے بھرجائی آ گئی، ہن تے چھڈ دے۔ نہیں بھائی جان، نہیں، وہ ہمارا سویٹ ڈش ہے۔ جانو۔ ہاں جی۔ پرابلم بتاؤ کیا ہے؟ پرابلم یہ ہے کہ وہ ہمارا فون کر کر کے سر کھا رہا ہے، تم ان کو پیسہ ہی نہیں دے رہا۔ ڈبی وچ، ڈبی وچ کالی مرچ چٹا زیرہ۔ آہا۔ ڈبی وچ کالی مرچ۔ چٹا زیرہ۔ چٹا زیرہ۔ اے لعنتی، اے خنزیرہ۔ پیسے کنے لگے ویاہ تے؟ 15 لاکھ۔ منافع کی لینا؟ کیا دے گا؟ قسطوں پہ سودا نہیں ہے۔ کوئی بات، ڈرو مت۔ اک بچہ نا، اک پٹھان سامان ویچن ڈیا، نال اپنے بچے نوں لئی پھرے۔ میں کہیا، خان صاحب، استری کتنے کا ہے؟ پاکستانی؟ کہندا، نہیں، چائنا کا ہے۔ میں کہیا، موبائل؟ چائنا کا ہے۔ میں کہیا، دری؟ چائنا کا ہے۔ میں کہیا، بچہ؟ کہندا، چائنا کا ہے۔ دیکھو، ہم نے پڑھی لکھی لڑکی سے شادی کی ہے۔ میں پڑھی لکھی لڑکا ہوں۔ اچھا۔ پڑھی لکھی لڑکی کا فائدہ بڑا ہے۔ کی؟ اسے کچھ نہ بتاؤ، اسے سب پتہ ہوتا ہے۔ کیا؟ انگریز نہیں دیکھے؟ پتلی پتلی لڑکی ہوتی ہے، بڑا بڑا NLC کا ٹرالا چلاتے ہیں۔ اور ان کی خواتین، اللہ معاف کرے، گھر میں آلو بھونگرے پکا کے تھک جاتے ہیں۔ کیا تکلیف ہے، پکا تو چھوڑو۔ پڑھی لکھی عورت نہائے گا ٹب کے اندر، تھوڑا شیمپو ڈال کے، تھوڑا نمک، اس کا اسٹائل ہی علیحدہ۔ اور ان کی عورت، اللہ معاف کرے، ویہڑے میں دو منجیاں کھڑی کر کے، وہ بھی بغیر اونی ہوئی۔ آیا کہ کوئی نہ آئے، میں نہا رہی ہے۔ پڑھی لکھی لڑکی بال بھی سکھائے گا اندر سے ٹاول پکڑ کے، ٹاول مطلب تولیہ پکڑ کے، ایسے ایسے کرے گا، ایسے ایسے۔ اور ان کی عورتیں بال سکھانا ہو، چھت پہ چڑھ کے دھوپ کے اندر۔ پڑھی لکھی عورت ڈاکٹر پہ بھی جائے گا، ڈاکٹر صاحب پلیز، سیزیرین کیس، بچہ ہینڈسم، سمارٹ، خوبصورت۔ اور ان کی عورتیں، بشیر جلدی آؤ، جلدی آؤ، تمہاری کی ہوئی آگے آگے۔ پڑھی لکھی لڑکی سوئے گا چوکس ہو کے، اس طرح۔ کہو شمیم اٹھو۔ شمیم، ہاں۔ پاسا لے۔ یہاں مفت بھری نہیں چاہیے۔ کہو پاسا لے۔ شمیم اٹھو۔ اٹھ گئی، اٹھ گئی، اٹھ گئی۔ اور ان کی خواتین سونا ہی عجیب ہے۔ ادھر میرا سگریٹ رکھا ہوا ہے۔ پڑھی لکھی لڑکی میت پہ افسوس کیسے کرے گی؟ چاچا، ذرا لاش بننا۔ میں؟ ہاں جی۔ اگے وی لاش ہی ہاں۔ کوئی گل نہیں۔ اوئے، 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 اوئے۔ دھیان نال۔ لاش بنو۔ لاش ہاں، دھیان نال۔ سودھا موسے والا۔ سدھو موسے۔ اچھا، سدھو موسے۔ ہائے، پڑھی لکھی لڑکی ہے، افسوس کرے۔ تمہارے ڈیڈی فوت ہو گیا، بڑا تکلیف۔ اوئے، فوت کر۔ ادھر ہی ٹچ لگا دو۔ اور فوت کر، ڈیڈی نہ بنا۔ اچھا، ٹھیک ہے۔ اور ان کی عورتیں، اللہ معاف کرے، یا اللہ، اس کو پکڑو۔ یہ ٹوپی ہے، دھیان سے رکھ، کسی کی ٹوپی سر پہ نہیں رکھتے۔ یہ ان کی عورتیں۔ بیٹھو، بیٹھو۔ اچھا، بیٹھو۔ ایسے مت بیٹھو، ایسے سم نکل جائے گی۔ ہمیں معلوم ہے، ٹول پلازہ ہے۔ چھپکلی کا موت ہو۔ میں نے تو کبھی کچھ دیکھا ہی نہیں۔ جب نہائے گا اس وقت دیکھ لینا۔ اے، رات کو مجھے بولتے ہیں۔ کیا؟ مجھے چائے بنا کے تو دو۔ اچھا۔ میں نے چائے بنا کے تو دیا۔ اچھا۔ مجھے کہتے، مجھے رس دو۔ اچھا۔ وہ بھی ٹوپی والا۔ میں پورے محلے میں گھوما ہے، پورے محلے میں بیکری پہ گیا ہے۔ اچھا۔ ٹوپی والا رس نہیں ملا ہے۔ میں نے اپنے پلے سے ٹوپی لی ہے۔ یہ ٹوپی والا رس اس میں ڈال کے چائے میں 15 منٹ بیٹھا رہا ہے۔ جب رس نکالا ہے تو رس لمک گیا۔ بہت اچھا۔ جناب۔ اچھا جان، میری بات سنو۔ جی جان۔ آپ بہت تھک گیا ہوگا، آپ یہاں پہ بہت بولے ہو۔ میں آپ کے لیے نا اچھا سا پائن ایپل جوس بناتی ہوں، آپ آ جاؤ۔ آپ کو بتایا کس نے؟ دادے کولوں لک کے رہیں۔ اور اس میں نسوار تھوڑا ڈال دینا۔ آ جاؤ نا۔ میں آ رہا ہے، آ رہا ہے۔ دادے نوں پتہ لگ گیا، کٹے گا ہی۔ نہیں، کوئی نہیں کٹتا ہے۔ یہ میرا بیوی ہے، عورت نہیں ہے۔ عورت کا داخلہ مہینہ ہے نا۔ پٹھی قوم ہے۔ سائنسدان قوم لکڑ دی ریڑھی چ اگ بالی پھردی۔ یہ ہمارا کاریگری ہے۔ تے ریڑھیاں وی انج کڈھدا جیویں نیو خان the time نکلدا۔ واہ، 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 یہ ٹائم اپنے گھر لے جاؤ، ادھر بھی لگائے گا۔ اے، 25 روپیہ۔ اک پٹھان دوسرے پٹھان نوں ملیا، کہندا، یار تم بتاؤ یہ ٹوکری میں کیا ہے؟ تو 12 کے 12 انڈے تمہارے۔ اچھا۔ اور یہ بتاؤ یہ کس جانور کے ہیں؟ وہ مرغی بھی تمہارا۔ اچھا۔ اگوں دوسرا پٹھان کہندا، یار تھوڑا سا آپشن تو دو۔ اوئے اوئے، ان کے گھر میں فقیر آئے ہیں، کہتے ہیں، اللہ کے نام پہ کچھ دو۔ اپنا بیوی کو بولتے، جا، جا کے دو۔ اس نے پھر 500 روپے دیے اس کو۔ اب ٹھیک ہے۔ اوہ طبیعت خراب ہو گیا، کی کر؟ بڑا پیارا بھائی ہے۔ اوئے لڈو کے سانپ۔ قمیض لاہ کے ویہڑے چ لگا پھرے۔ میں کہیا بڑی باڈی۔ اگوں کہندا ہلے توں اپنی بھرجائی نہیں ویکھی۔ اے شہزادہ۔ کیوں کنیاں تعریفاں کردی میریاں؟ ماشاءاللہ، صدقے جائے۔ تمہارا سیٹ پہ کوئی انگلی چھوڑ گیا۔ جاؤ بھائی جان، اپنا بھرجائی کا پتہ کرو، اتھے گانا ہونا ہے۔ اچھا بھائی۔ اچھا، وہ گانا۔ اچھا بھائی۔ Orange, orange. صحیح گل اے، thank you بھائی، تسیں اجازت دتی اے۔ تناں دی گل ہو گئی جی بھرا تہاڈے نال، آؤ۔ اجے رولا اے، توں نہ لے کے جا۔ ہاں۔ ایہہ تے فیصلہ اوہنے کرنا پہلاں کیہڑا جاوے۔ گل تناں دی ہو گئی اے۔ ایہہ بولن دی وجہ توں گھر وی ذلیل ہویا۔ میں سمجھنا حاجی صاحب، تدے ای عینکاں لگدیاں نیں۔ ایہہ ماشاءاللہ ہتھاں دیاں کیتیاں اکھاں اگے ای آؤندیاں نیں۔ حاجی صاحب پیارے نیں، اللہ پاک زندگی دیوے اوہناں نوں۔ Hello, lady. Hello. How are you? I'm fine. This my brother. I am Shabbir brother, Cheema brother. This new Chaudhry opposition. This my brother. Yes. Yes. This، ایہدے گردے چوں پتھری نکلی۔ ایہہ کون؟ This is میاں منشے دا پلیٹھی دا پتر۔ تے اوہ پرلے نوں جاندے جے؟ نہیں۔ اوہ گانا سنیا، لک 28 کڑی دا، 47 ویٹ کڑی دا۔ ہاں، ہاں۔ وچوں آواز آندی نا، ایہنوں ای نکرے لایا ہوندا۔ تسیں ہو؟ اوہ گانا سنیا تسیں؟ کون سا؟ اللہ والیاں دی جگنی جی۔ ہاں جی۔ اوہدے وچ اک آؤندی آواز، دم گٹکو گٹکو۔ ایہہ اوہ وے؟ اوہدا پتر اے۔ ہیں؟ نہیں، نہیں، ایہہ الزام اے۔ اوہ کہندی ایہناں دی والدہ سادی عورت اے۔ اچھا۔ اوہناں دا بہت گانا ہٹ ہویا۔ کون سا؟ مجھے کپڑوں میں نہیں جینا، یعنی مجھے ٹکڑوں میں نہیں جینا ہے۔ ہاں۔ غلط ہو گیا، بھل گیا نا بھائی، بھلیا بھلیکھا۔ اور یقین کرو، ایہناں دی امی جدوں امریکہ گئی اے نا، ہائے ہائے ہائے۔ نال تے ایہہ چھڈ کے آیا۔ نہیں، اچھا، جان تے دے یار۔ اجے جاندی دا مزہ لوو، آؤندی دا کی مزہ ہونا؟ انج کر کے امریکہ گئی اے۔ ایئرپورٹ دے اتے اوہناں نے کھلار کے کہیا اے۔ کی؟ ایہہ کی کیتا اے؟ ویسے خدا دی قسم، ایہو جیہا منہ کسے نوں منہ لاؤن دے قابل نہیں ہوندا۔ ادھار لینا ہووے تے ایہو جیہا منہ لے کے جائیدا۔ خدا دی قسم، مسکین آدمی، ایہنوں دے دیو، جاؤ۔ لیکن جان، I love you. I hate you. Same to you. Why? That? Not over talking, please listen me, okay? Yeah. Oh yeah, I am big, this big family. This is the شادی اتھے، honeymoon London. No, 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 no. London, you know London? No. London. I'm Pakistan. No, London entertainment. And اج دے موسم چ وی جیکٹاں، اتے رضائیاں۔ Oh yeah. London کتھے وے؟ London, this is the UK, London. Yes. And Manchester. Yes. And London City. Yes. And Blackpool. Yes. And Heathrow Airport. Yes. And Okara Bypass. And Okara Bypass. Yes. Straight way تاندلیانوالہ، مکھوآنہ، مکھوآنہ۔ مکھوآنہ کتھے وے؟ راوی دے چور اودھر دے ای نیں۔ مکھوآنہ straight way, come back is the straight way, Kabirwala کھچاکھو۔ And left side the Haveli Lakha Depalpur. Yes. And come back to the Babu Sabu Interchange, Mall Road, Alhamra, welcome to theatre. پرے ہتھ، مر جانیا، کرکا لیا ای۔ اللہ دی قسم، ایہہ ڈرامے چ نازک بنیاں نیں۔ اچھا۔ ایہہ ڈرامے چ آؤندیاں نیں تے بڑے سافٹ بنن گیاں۔ کیویں؟ وہ نا پتہ نہیں رات کا کیا ہو گئی نا مجھے وہ، تے جیہڑے ہال چ بیٹھے آپس چ کہندے نیں، بہت ڈیسنٹ ہیگی بھوان۔ مجبوری نوں کم کر رہی، واقعی گل ایہدے چ کوئی نہیں ہیگی، اوہ ڈرامے لگدی نہیں۔ نا بابا، بالکل صحیح ہیگی اوہ۔ ہاں، اردو تے مر جاندے نیں۔ کدی پچھے جا کے جاندیاں ویکھو، گانا کرن توں بعد پچھے جا کے لگی۔ کیا کہتی؟ وے ذرا پکھے دا منہ تے ایدھر کر دے۔ ایہہ تے توں ایہناں دا دسیا، ایہناں دیاں گلاں۔ ہاں۔ ایہناں دیاں نال ماواں وی آئیاں ہوندیاں۔ آہو۔ آہ سگرٹاں لا کے کرسی نہیں لبھدی، ایڈ تے ای بہہ جاندیاں۔ اک تے میں ویکھی اٹھی، نال اٹ ای لے گئی۔ میں کہیا، "خالہ جی، ایہہ کی کرن ڈئے او؟" کہندی، "پت، مکان ویچنا، سیمپل لے کے پھرن ڈئی آں۔" او رٹ جدوں ڈگی اے، وچوں آواز آئی اے۔ پتہ مینوں، پتہ۔ اور سناؤ، طبیعت صحت؟ میں ٹھیک ہوں۔ اور نہیں تاں جی۔ مر جا، نہا بھی لیا کرو، کتنی سمیل آ رہی تمہارے سے۔ سمیل آ رہی؟ یس۔ مہنگا پرفیوم لایا، جسم سستا اے۔ تو اچھے والا لگاؤ نا۔ اچھے والا لگاؤ نا، کہ کنے نقص کردیاں نیں۔ ہاں۔ ایہہ تے سانوں انج دے نقص کردیاں نیں۔ وے اپنی شکل ویکھ، فلاں ویکھ۔ خدا دی قسم، میرے کول فارچونر دی چابی ہووے تاں مینوں وی آکھی جانا، "عامر خان، تم پاکستان میں؟" سبحان اللہ، سبحان اللہ۔ پتہ نہیں میرے بھرا چ بابے آؤندے نیں۔ ایہہ عامر خان اے۔ ہاں جی، دھپے پیا رہیا۔ آ جیہڑا چھاویں پیا سی، ویکھ لو۔ ایہہ اونتری ماں دا بچہ شیخ زید اپنے دوست دا پتہ کرن گیا۔ ہاں۔ اوہناں نے اوہنوں چھٹی دے کے ایہنوں لما پا تا۔ کیوں؟ اور لما پایا، ادھے گھنٹے بعد جتیاں مار کے کڈھ تا۔ کیوں؟ اور نال دے مریضاں the fruit کھا گیا۔ چھوڑو ان کو، I love you. کیا، کیا؟ I love you. نہ بول انگلش، نہ بول۔ I love you. اس توں بعد تیری گل مک جانی۔ اور شٹ اپ، کالی عورت۔ ہیں؟ دیکھا؟ مجھے پھنسانا چاہتی ہو؟ او تیرا ترپال ورگا پنڈا، میری ٹشو ورگی جوانی۔ او کتھے چن، کتھے زمین۔ ہائے ہائے۔ کتھے راجہ بوس تے کتھے گنگو تیلی۔ ہائے ہائے۔ او امیراں دیاں جھگیاں چ رہن والیے، تینوں شرم نہیں آئی بحریہ ٹاؤن دے خواب ویکھدیاں؟ اوئے توں بحریہ ٹاؤن نہیں۔ نہیں، بحریہ ٹاؤن نہیں ہوندے۔ ایہہ بحریہ دسترخوان لین چ ہوندے نیں۔ اوتھوں روٹی کھاندا اے۔ ہاں۔ بحریہ ٹاؤن، شکل ویکھ۔ ہاں۔ گٹریہ ٹاؤن۔ نہ بھائی، نہ۔ اس کا، you are not my standard. آہو بھائی، میں سمجھنا چمڑی گھیر کے لیاؤنے آ دوویں بھرا تسی۔ وے، توں مینوں جاندا نہیں میں کون آں۔ او توں میرا سٹینڈرڈ ہی نہیں، تیرے نال خسرا چنگا اوئے۔ ہیں؟ چل، چل۔ خسریاں دا فائدہ اے۔ ایک بات بتاؤں آپ کو؟ جی۔ آپ بہت پیاری ہیں۔ Thank you. You are is good look. Thank you. Nice beauty. Thank you. خدا کی قسم، آپ کو کلین شیو جچی ہے۔ پیچھے ہو جاؤ۔ ادھر۔ اس طرح تو نہیں گھر بستے۔ کس طرح بستے ہیں؟ جب مرضی پیار، محبت، پپیاں، جپھیاں، صبر کرو، بچے دیکھ رہے ہیں کیا؟ کوئی سینس ہوتی ہے؟ اوپر ہی ڈول رہی ہو۔ جب بھی میں تمہارے ساتھ آیا ہوں، تمہارے بھائیوں نے اسی طرح کیا ہے۔ ہیں؟ بھائی؟ I am 11 بھائی۔ 11 بھائی؟ یس۔ ایہو جیہی کڑی نا اپنے ویاہ تے روئی جاندی اے۔ ہاں، پچھو نا کی ہویا، لے 25 سالاں بعد ویاہ، لاڑا اکو ای، مینوں نہیں پتا۔ ویاہ کراؤ تسی۔ میں تو آج کل کے ممی ڈیڈی لڑکے سے شادی کراؤں گی۔ ممی ڈیڈی منڈے؟ یس۔ ایہہ جنہاں نے کہی نال کٹنگ کرائی ہوندی۔ ہیں؟ بیلچیاں نال۔ ہاں۔ او ممی ڈیڈی بچیاں دی خدا دی قسم مینوں سمجھ نہیں آندی۔ کیوں؟ ایہناں دے فیشن ویکھ لوو تے بندہ لتر لاہ لوے۔ کیوں؟ Hair style. Pant ایتھے دی بجائے ایہہ بدھی اے۔ نال مشوک اے۔ جانی، کچھ کھاؤ گی؟ جی۔ Okay, wait here. Uncle Took pizza pack, thank you so much. وکی، تمہارا موبائل گر گیا۔ او سوری۔ وکی، پیچھے دیکھو۔ او سوری۔ ایہہ کیہڑا ویکھ کلچر ساڈے پنڈ دا۔ ہاں، ہاں، ہاں۔ I don't like پینڈو۔ پینڈو ہی تے کم دے کاریگر نیں۔ پینڈو ہی تے کاریگر نیں۔ کیا؟ امیر آدمی نوں تے شوگر تے بلڈ پریشر تے 3300 بیماری اے۔ ہاں۔ کوئی گل بات ہی نہیں، بیوی آ وی جائے، "جان، پتہ نہیں میرا بلڈ پریشر کیوں بڑھا، چیک کرو۔" پینڈو نا۔ کی پینڈو کر سکدا اے؟ ایہناں نوں تے سخت گرمی چ بڈھی کہن ڈئی ہوندی، "بھرا گرمی بڑی، پراں ہو کے بہو۔ وے تیرا بیڑا غرق جاوے، وے پکھا لا وے۔" آ تے صحیح کہن ڈیا۔ ہاں۔ شہری ایہہ کی اے؟ کی اے؟ موٹر سائیکل تے بہا کے کدھر لے کے جائیں، کدھر لے کے جائیں؟ پینڈو صحیح اے۔ ہاں؟ کیسے؟ آ چل کماداں چ۔ ہاں؟ نہیں تے توڑی والا کمرہ، اوتھے ہی کٹا بجھا، اوتھے ہی بڈھی۔ ادھر کیا ہوتا ہے؟ ادھر کٹا بجھا، اوتھے توڑی نال ونڈا، اوتھے ہی جا کے پھا۔ مجھ ددھ نہیں دین ڈئی، مجھ ددھ نہیں دین ڈئی۔ ہاں۔ کیوں؟ کٹا بیمار اے۔ اج کل دا ڈانس ویکھ لوو، دل ہی نہیں کردا۔ کیویں؟ کدی ڈانس ہوندا سی پائن، خدا دی قسم، کلیپ کرن نوں دل کردا سی۔ ہاں۔ ہیروئن آ کے کہندی سی، "جھانجھر دی پاواں چھنکار، آہ، آہ، آہ۔" گانا ختم، مزے فل۔ اج کل دے گانے ویکھ لوو، ہاں، تے ڈانس ویکھ لوو۔ کی؟ او you you honey Singh, ماما سے، ماما سو، ماما سوئی، ماما سو، ماما سو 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 سو، ماما سو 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 سو۔ اے باجی، میں مسکین بندہ، میری مدد کرو۔ آ ڈانسر پتہ نہیں ٹرالی تھلے آیا۔ بھائی، اج کل دے ڈانس ہی۔ دیکھو یار، مینوں یاد ہے، تسی گھر دا خیال رکھنا۔ اچھا۔ اوہ میری اک دوست ہیگی، اوہنے مینوں بلایا، میں ذرا مل کے آیا۔ اوکے۔ میری گل سنو۔ کیا کھاؤ گے؟ میں پیزا۔ شکل ویکھی، چپیڑاں کھان والی۔ توں اپنی ویکھی او؟ میں کہیا منگا۔ جوس کون سا پینا ہے؟ جیہڑا توں کسے کولوں بچا کے لے آویں۔ پائن ایپل۔ کی؟ پائن ایپل۔ میں تہانوں کہیا سی نا، پائن ایپل دا جوس ہوندا جی۔ تے تینوں جس ویلے میں بنانا دا پیا، توں مندا ہی نہیں سی۔ فیر تینوں میں پیا سی نا بنانا دا، فیر توں کہیا، "ایڈا مٹھا تے نہیں ہوندا۔" میں کہیا، "پتر، کیلے سعودیہ دے نیں۔" آ ببر شیر، او ویکھو سارے مزہ لے رہے نیں، جیہڑا سعودیہ توں آیا چپ ہو کے بیٹھا اے۔ ایہہ جیہڑے نال مفتے نیں، اوہناں نے کھپ پائی۔ بھائی صاحب چپ کر کے مزہ لے رہے نیں بس۔ باقی نال دا کہہ رہیا، "اوئے، اوہ کہہ رہیا، چپ کر، کی کوئی بول۔" اوہنوں پتہ 10,000 ڈرامے چ لگ گیا، 20,000 دی اجے مینوں روٹی وی پینی اے۔ مینوں تے جرم ایتھوں درمو درمی ہو گئے۔ کچھ نہیں ہوتا، اللہ تعالیٰ دیتے کو دیتا ہے نا۔ جی جی، دھیان نہ پوا۔ بھائی نے ایدھر نہیں آؤنا، بڑا اوکھا کم جے، اوتھے ٹھیک جے۔ کیوں؟ دبئی چل جاؤ، سینٹر سٹی، 120 روپے۔ اللہ، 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 اللہ۔ دبئی گئی ہو؟ جی۔ کون سی سٹی؟ شارجہ میں۔ شارجہ میں؟ یس۔ اس کے ساتھ ہی اپنا بہت پیارا گاؤں ہے۔ کون سا؟ مکوانا۔ یہ مکوانا کیا ہوتا ہے؟ کدی چکر لا، تینوں وہائیے ٹوئے ٹبے، مزے آ جاندے۔ اسی تے اوتھے خسرا UPS کر دئی دا۔ پنڈاں دے بندے آں، اپنا خسرا تے 1 ٹو 5 کسے نوں نہیں دئی دا۔ کیوں؟ دوواں اتے تے اپنا ضمیر جاگدا۔ کیویں؟ باقی مینوں تیرے نال پیار ہے۔ مجھے نہیں تمہارے سے پیار۔ واقعی؟ یس۔ انکار سمجھوں؟ جی۔ بے وفا ہو تم، بے وفا ہو۔ کہہ دے کرنی ہے۔ کرنی ہے، نہیں۔ ہو گئی گل، چلو نکل۔ تم نے ہم نے اس دن کے لیے پیدا نہیں کیا، ممی اور پاپا کا مسئلہ، نکلو۔ اب ہمارا فیملی میٹر ہے۔ اے میری امی۔ یس، تمہاری مما۔ نہ، نہ۔ امی۔ نہ۔ ہاں، ایک منٹ، کیا ہوا؟ امی۔ آ میں بچے، میں دینا۔ کیا ہے؟ جے میں فیڈر دے کے تیرا منہ نہ بھرتا فیر کہیں۔ میں وڈا ہو گیا، میں روٹی کھانی۔ روٹی پتر کھانی؟ فیر تینوں گگو بنا کے دیاں؟ You know گگو؟ اوہ کی ہوندا؟ Just like shawarma. یس۔ نکے ہوندے آ ممی ڈیڈی، بچے کہتے شوارما کھاؤں گا۔ نکے ہوندے اسی کہی دا سی، "بےبے بھکھ لگی"، اوہ کہندی گگو۔ گگو۔ روٹی اتے ڈوئی مار کے تے گول گول نہیں بنا کے دیندا، گگو۔ میں تمہیں شادی پہ گفٹ کروں گا۔ کیا؟ مرونڈا۔ مرونڈا؟ مرونڈا، پھلیاں تے گڑ دی جپھی پئی ہوندی۔ بہرحال، میری ابھی شادی نہیں ہوئی، میں تو ابھی معصوم ہوں۔ ہاں جی، گڈی لے لئی ساری، ہجے معصوم ہے۔ میں کہیا امان صاحب، ساڈے توں وادھو آندیاں، گڈی وی۔ پہلے تے امان اللہ خان صاحب واسطے کلیپ ہونی چاہیدی۔ میں شوقی خان صاحب تے مائی باپ تے فیر سر بندا کیوں نہیں؟ او رائٹ۔ ایہہ سٹیج دے باپ ہوئے نیں۔ یس۔ باقی تہاڈے وی مرشد کمال نیں، بابا نرگس سائیں۔ اوئے۔ گھروں نرگس ہی بنن آئیاں او ساریاں، ہور تسی کی بنن آئیاں او؟ مستانہ بن جائیں گی؟ جی۔ کیویں کہیں گی؟ شعاواں دا چکر اے۔ کیا؟ شعاواں دا چکر اے۔ نہیں، اونج چکر اے۔ مجھے اس سے پیار ہو گیا بھائی۔ پیار کرنا؟ ہاں۔ کنا کو پیار کرنا؟ میں ایہدی خاطر تماثیل چھڈ آیا۔ ہتھاں چ ہتھ پا۔ ہتھاں چ ہتھ سارے پوانے، کوئی کم ودھا وی۔ ودھانا اج۔ Thank you. میں تم سے پیار کرتا ہوں۔ کینوں کہنا؟ اینوں، اینوں۔ رون لگ پیا، امی نکل آئی۔ پہلے بلی لے جا۔ کہ میں تم سے پیار کرتا ہوں۔ میں تم سے پیار کرتا ہوں۔ شادی بھی تم سے کروں گا۔ شادی بھی تم سے کروں گا۔ گھونگھٹ اٹھانے سے پہلے میری شرط ہے۔ میں گھونگھٹ اٹھانے سے پہلے میری شرط ہے۔ بچے پچھلے آدمی کے ہوں گے۔ تیرے توں بچے نہیں، تیرے چوں گنڈوئے ہون گے پتر، تیرے چوں کرونا ہونا اے۔ کیا میری جان؟ میری جان! میری زندگی! میری زندگی! اے لعنت! لعنت پچھلے تے! جان۔ جی۔ ایہدا منہ کیوں کھچ کے بریک ورگا منہ لگ رہیا اس ٹائم؟ جگت نہ کرو، چٹے رنگ دی مراثن نہیں ہوتی۔ آئی کدھر اے؟ پاکستان چ تن قسم دی عورت ملدی، ہتھ ہور، پیر ہور، منہ ہور۔ سیم سیم اے۔ کریم لگایا کرو۔ کون سی؟ او، آئیوڈیکس۔ اوہدے نال کی کم ایہدا؟ اچھا، میری گل سنو۔ جی۔ میری بھین دی ایتھے شادی سی، میں اوہدا بندہ اس گھر دے وچ عورت نہیں آ سکدی، ساڈے دادے دا حکم اے۔ حکم اے۔ کیہڑا تہاڈا دادا؟ دادا جی نے، اوہناں نے حکم کیتا، ایتھے عورت ذات نہیں آ سکدی۔ نکل جاؤ ادھر سے۔ نہیں، میں نہیں جاواں۔ نکل جا۔ نہیں۔ اوئے، ہمارا فیملی میٹر ہے یار۔ انج اوہنے جانا ای؟ نہیں جائے گی۔ چل جا۔ چلا نہ جا۔ اج تسی وی ناشتہ کرو اندر جا کے۔ یار، توں دادا جی نوں کیوں دسنا کہ ایتھے عورتاں آؤندیاں نیں؟ اوہناں نے منع کیتا، میں ایتھوں دا نمک کھادا۔ توں نمک کھادا؟ ہاں۔ لے فیر پتر، اج تیرے نمک دا میں برا حال کراں گا۔ میں تہانوں عورت نوں، لال وی کھاؤ، چٹا وی کھاؤ۔ اللہ خیر کرے۔ ویکھو نا، لاہور ہر بندہ ای جگتاں کردا۔ اک بندہ ٹائی لا کے سڑک دے کنارے کھلوتا، میں کہیا، بھائی، سڑک کتھے جاندی؟ کہندا، کاکا، سڑک ایتھے رہندی، گڈیاں کدی آنی جاندیاں، کدی آنی جاندیاں۔ میں کہیا، صحیح اے۔ اک بابا جی نے ٹھاہ میرے چ سائیکل ماری۔ میں کہیا، بابا جی، بریک نہیں وجدی؟ کہندا، پت، پوری سائیکل مار دتی، بریک باقی رہ گئی۔ عجیب جیہی ٹینشن اے۔ اتوں ایتھوں دے دو پتر نیں، پوترے دادا جی دے، ہالے تک پتہ نہیں کتھے، اک باہر نوں گیا سی، کدھر نوں گیا اے۔ اک ستا اے۔ ویہلیاں دے کھچے۔ جاگدے، اوہدے نال گل کر لے سکنا بچو۔ السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ او راجی بچیا۔ او راجی بیلیا۔ سنگی آئے بیٹھے نیں نا پنڈوں۔ اچھا، پنڈوں۔ ہور سنا پپا پا۔ تسی کتھوں سو صاحب جی؟ میں میرے بیٹے پیلیاں چ پانی لاندا، اج میرا ڈے سی۔ آہ کی حلیہ بنایا تسی، چنگے بھلے ایتھے پینٹاں بوشٹاں پاندے جی۔ تے پتر، پانی جدوں پیلی نوں لانا، اودوں پینٹ کوٹ ٹائی شائی لا کے جاواں، دس مینوں۔ پتہ لگے پڑھیا لکھیا پانی لانا اے۔ پڑھیا لکھیا کی، مبشر لقمان نوں گھل دیاں یا عمران شاہد نوں بھیج دیاں، دس دے میرا پتر۔ او غریب آدمی، اسی محنت مزدوری کرنی اے۔ صحیح کہہ رہے۔ توں سنا میرا بیٹے۔ اللہ دا شکر اے۔ ماشاءاللہ۔ کی؟ ناشتہ لاتا تہاڈا؟ کتھے؟ کھرلی چ۔ نہیں، نہیں، میرے پتر، اج میں فیملی نال نہیں کرنا، علیحدہ ٹیبل تے لا۔ ٹیبل تے کی لاواں؟ دوائی پین والی چمچی ورگا منہ آ تیرا۔ کدی حبشیاں نوں ورلڈ کپ جتیا ویکھیا؟ ہمیشہ اوہی جتے نیں۔ کپ پھڑ کے انج کردے؟ بالکل۔ اوہناں دی کچھ ورگا منہ تیرا۔ بندہ اچانک زپ بند کرے تے ایہو جیہا منہ بندا۔ جی۔ دو بچے کھیڈدے، لک چ وڈا وجے نا اک دے، ایہو جیہا منہ بندا، ٹھک۔ تیری میں۔ ایہہ پتر لاہور ای۔ مینوں پتہ مزہ لین آئے او۔ اللہ معاف کر دے، زپ دے کنڈے ورگا منہ اے تیرا۔ جی، تینوں زپاں ہاں، ہی آندا تیرے ورگے چمٹے نال تھلی دا۔ زپاں بڑیاں یاد، کم کی کرنا توں؟ جی، وائرنگ کرنا واں ترپائی دے نال۔ صاحب جی۔ جی بیٹے۔ کتھے گئے سی؟ دادا جی تہانوں لبھدے پھردے۔ پتر، میں کدھرے وی نہیں جاندا پنڈ توں باہر۔ ایہدے گھر شناختی کارڈ بنانا اے، ایہنوں پچھدے تیری ذات کی، کہندا پہلاں سی رائی صاحب، فیر ہوئے بھٹی، اج کل درزی اے، امی دی مرضی۔ ہاں۔ بھٹھے تے جا کے کہندا لڑائی والیاں اٹاں مل جان گیاں۔ ایہنوں میں پچھیا چن اے کہ سورج اے، کہندا مینوں کی پتہ، میں تے پردیسی۔ موٹر سائیکل لے کے سجے پاسے دا اشارہ توڑتا، میں کہیا ایہہ کی؟ کہندا میں سجے پاسے جانا ہی نہیں ہوندا۔ ڈاکٹر نے کہیا امی نوں خوش رکھیا کر، ایہنے اوہدا دوجا ویاہ کر دتا۔ اپنی امی دے کمرے دوسرا بندہ واڑتا، میں کہیا ایہہ کی؟ کہندا تبدیلی آئی رے، آئی رے، تبدیلی آئی رے۔ میں بھنوئیے دے کمرے چ جھاتیاں مارن ڈیا، میں کہیا نہیں دیکھی دا، کہندا کوئی دیکھے نہ دیکھے، شبیر تے دیکھے۔ ایہدی ماں نوں، تیرا پیو دوویں کمرے چ بیٹھے، جا کے سالا ابے نوں کٹن لگ پیا، کہندا منگل نوں وی کشتیاں لگدیاں نیں۔ ہور طبیعت دی سنا؟ جی، شکر اللہ پاک دا۔ وڈا بھرا نوں بلاواں؟ بلا لو۔ او صاحب جی۔ تے ماما باہر کر۔ ایتھے کھلوتا اے۔ ناشتہ تیرے پیو نے بناؤنا اے؟ بنا دتا اے۔ بنا دتا۔ لا وی دتا ٹیبل تے، تسی آپ نہیں کردے۔ بندہ تیرے پیو نوں چونک چ بٹھا کے پچھے، کی؟ او چاچا، ایہہ کی کیتا اے؟ آ گیا ڈاکو۔ آ گیا جی، وڈا ڈاکو آ گیا۔ آ ویکھ تے سہی۔ جی بھائی۔ آ لگدا کوئی صدقے دی سیری سٹ گیا۔ توں کتھے گیا سی سویر دا؟ میں پیلیاں چ پانی لاون واسطے، ہور کتے جاواں؟ پانی گھر نہیں لگدا پیلیاں، توں کیوں گیا؟ نوکر کاہدے لئی نیں؟ ایڈا پیپ میرے کول نہیں کہ ایتھوں چھڈاں تے اوتھے تک پہنچے۔ اوہ تے ٹیوب ویل تے جا کے لاؤنا پیندا، ٹائم لگدا اے، کہی اوتھے چکی گئی اے۔ ہتھ نال مٹی گو کے تے تاں کر کے لائی اے۔ اچھا، ٹھیک کیتا ای۔ ہور سنا میرے بچے۔ تہاڈے ابا جی ہوندے نا، میں اوہناں نوں پچھدا، کی متنجن جیہا جمیا؟ ماشاءاللہ، اسی تے متنجن آں، توں تے ٹھیک اے ماشاءاللہ۔ میاں منشا اے نا؟ ہن تیری ماں دیا بچیا۔ شکر کر ڈرامیاں چ آ گیا، لوکی تیری شکل ویکھن ڈئے، نہیں تے ایہو جیہا منہ جمعے والے دن قصائی دے پھٹے دے اتے پیا ہوندا۔ ایہہ جس طرح تیری زبان نکلی اے نا۔ ہاں، کی؟ نہیں، نہیں، کوئی نہیں۔ صحیح دسو۔ کوئی نہیں، دسو کی؟ استاد جی، کڈھائی والا سوٹ نہ پایا کرو، دوسری واری پاؤ تے بندہ پرانا پرانا لگدا اے۔ یار، کڈھائی جس بندے نے کیتی اے نا، اوہ وی مینوں کہہ رہیا سی۔ کی؟ او تیرے پیو نے کی کیتا؟ توں کہہ میرے پیو دی محنت کوئی نہیں، کوئی ہمسایہ سی کندھ ٹپ کے۔ ایہہ الزام بڑا بھیڑا ہوندا ای۔ یار، میں تہاڈے نال گل ہی نہیں کر سکدا۔ ساڈے نال کیوں نہیں کردا؟ تہاڈا منہ اک لکان جوگا نہیں، دوسرا وکھان جوگا نہیں، میں کی کراں؟ نہیں، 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 توں تے سفر سپاہی اے۔ مزدور نے جیہڑا پرونٹھا بنھیا ہوندا نا دوپہر نوں کھان لئی، اوہدی نکر ورگا منہ اے تیرا۔ نہ، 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 جیہڑی مزدور دی روٹی ہوندی نا، جدوں پونے چوں کھولدا تے اس توں بعد روٹی دے اندر اک لسوڑا نہیں ہوندا، اوہدے گٹک ورگا منہ اے تیرا۔ کیوں شرمندہ کیوں ہوندے؟ کی خصم آں میں تیرا؟ دوویں گورنمنٹ چ لگے سن، اوہناں نے کڈھ دتا۔ ہاں، کیوں؟ لگے سی۔ اور ایہنوں وی کڈھتا۔ کیوں؟ ایہنوں تاں لگے سی۔ چک کے لگا، چک کے ٹھنڈ کے۔ چل، چل۔ ڈوسے والیاں نے کڈھ دتا ایہنوں۔ کیوں؟ گاہکاں نوں کہندا، مٹھیائی میں بنانا اے۔ اللہ معاف کرے۔ کدھر چلے؟ صحیح اے۔ آ باہواں باہر کڈھ پتر، توں منگن والا۔ بھائی دی کوئی شے نہیں، خدا دی قسم میرے بوجھے چ پا دے۔ تیرے ورگے بندے سلوار چ باہواں لکائیاں ہوندیاں تے باہر قمیض چھڈی ہوندی اے۔ پھڑیا وی جاندا۔ جی بھائی، روٹی پانی دا کوئی چکر؟ روٹی پانی دا کچھ کرنا۔ میرے بچے، کوئی ناشتہ نوشتہ۔ آیا مینوں لگدا مہمان اے کوئی۔ میں آ جاواں؟ ہائے ہائے۔ یہ ہے میرا گھر، جہاں پہ تم نے اور میں نے اپنی زندگی بسر کرنی ہے، اور ڈرنے کی بالکل ضرورت نہیں۔ 2 سال میں گھر سے غائب رہا ہوں صرف تمہارے لیے، ٹھیک ہے؟ کیونکہ میں تم سے بھی بہت پیار کرتا ہوں، اپنے والد صاحب سے بھی میں بہت پیار کرتا ہوں، کیونکہ انہوں نے مجھے بہت لاڈ اور پیار سے پالا ہے۔ ایک ہی ایک میں ان کا بیٹا ہوں۔ اور تمہیں ایک اور بات بتاؤں، انہوں نے مجھے آج تک نہ نہیں کی کبھی کسی بھی چیز سے، لیکن ہاں، وہ اپنے اصولوں کے بہت پکے ہیں۔ لیکن جان، مجھے بہت ڈر لگ رہا ہے۔ ڈرنے کی کوئی ضرورت نہیں، میرے والد صاحب بہت اچھے انسان ہیں اور میں تم سے بھی بہت پیار کرتا ہوں۔ کیسے پتا چلے گا کہ تم مجھ سے پیار کرتے ہو؟ ہم آپ کو چاہتے ہیں، عام لوگوں کی طرح نہیں چاہتے۔ ہماری چاہت میں تھوڑا فرق ہے۔ ہم تمہیں اس طرح چاہتے ہیں جیسے اوپر آسمان، نیچے زمین، زمین میں پھول، پھول میں خوشبو، خوشبو میں ارادہ، ارادے میں وعدہ، وعدے میں وفا، وفا میں حیا، حیا میں ادا، ادا میں جزو، جزو میں تمنا، تمنا میں بھروسہ، بھروسے میں ایمان، ایمان میں محبت، محبت میں خدا، وہی ابتدا، وہی انتہا۔ خرم۔ میرے والد صاحب۔ خرم، 2 سال بعد گھر دے وچ آیا تے تیرے نال ایہہ کون اے؟ پاپا، وہ میں نے نہیں بیٹا، تینوں دسنا پئے گا، اوہناں دا مذاق اپنا اے، کیونکہ ایہہ پوری گڈی لا لے، چھڈ دے اس گل نوں۔ پاپا۔ ایہہ کون اے تیرے نال عورت؟ پاپا، میں نے شادی کر لی۔ کی بکواس کر رہے ہیں؟ پتہ نہیں کون اے جیہدے نال توں شادی کر لئی اے۔ او تینوں پتہ اے کہ ساڈے خاندان دا رسم و رواج اے، جنہے وی ساڈے خاندان دے وچ اپنی مرضی نال ویاہ کیتا اے، اسی اوہنوں برادری توں آ کر دتا اے۔ تے میں وی اج توں بعد تینوں برادری توں آ کر دتا اے۔ میری زندگی توں دور ہو جا، جیویں 2 سال ہی میری نظراں توں دور ہویا، ہمیشہ لئی مر جا۔ پاپا، یہ آپ کیسی باتیں کر رہے ہیں؟ مجھے مرنے کا کہہ رہے ہیں، اپنے اکلوتے بیٹے کو؟ اچھا، یہ بات ہے۔ ہیلو۔ تیرا منہ انج جیویں توں دتی اے۔ جدوں غلطی کریے، معافی منگنی پیندی۔ صحیح گل۔ ایکسکیوز می۔ دادا کتھے ہے؟ ہیں؟ کی مطلب؟ کیوں لڑ رہے ہو میرا؟ اوہ بلا رہیا وی، پہلے گل تے سن۔ ہاں بیٹا۔ تو تمہارا واری نہیں ہے، اس لیے نہیں بلایا۔ اندر پکھا بھی چل رہا ہے۔ شکیل، جا میرا پتر، اوہناں دا جا کے پکھا روا کر۔ پکھا ٹھیک نہیں کرنا ہے۔ اک پر ہے پکھے دا۔ پہلے پتہ نہیں فصلاں وڈھدے رہے، اوہ وجہ نال کی ہوا جی، پکھے نال کی ہوئے گا؟ کی؟ جا شکیل، ایہناں دا پکھا چیک کر، کی مسئلہ ہے؟ اوہنوں کی پتہ ہووے نواں پکھا چلنا کس طرح ہے؟ ہاں۔ ہمیں نہیں پتا۔ ہم تو بیڑا غرق کر دیتے۔ آپ اندر آؤ۔ یار، پکھا ٹھیک کر اوہناں دا۔ اپنا کنڈیشن دیکھو باجی۔ گھر دے وچ جدوں شادی ہو جاوے تے اوہنوں ایہہ سمجھی دے کہ اوہ اوپرے نہیں، اپنے گھر دے بندے نیں۔ تہاڈا کم ہے ایہناں دا خیال رکھنا۔ ٹھیک ہے جی۔ کوئی مسئلہ نہ ہووے۔ مسئلہ گھٹا ہونا اے؟ اوہنوں چلائی جان ڈیا، سوئچ لایا ہی نہیں۔ کتھوں چلے؟ اوئے، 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 چاچا جی، ایمبولینس منگا دو، فوت ہو گیا ہے۔ اوہ نہیں ہوندا۔ اوکے، نیکسٹ بھیجو، نیکسٹ۔ یار توں دلیری کر۔ جی؟ دلیری کر۔ میرا خیال ہے یار، اک گل تے دس۔ پچھ۔ بہتا گل تے پاڑ کے جانا۔ اوئے، اک منٹ ٹھہر، شکیل کدھر وڑ گیا اوہناں دے مگر؟ او شکیل۔ اسی آپس دی گل اے۔ ہاں۔ کی گل اے؟ جدوں مرچاں پیندیاں تینوں لگدیاں۔ کتھے جان ڈئے؟ اوہناں نوں کہن ڈیا، اکو منجی تے لے جانا تے قبرستان ہی جے۔ او میری گل سن لے، میں تینوں کہہ رہیا، عید تے پنجے پکا لتے تے کہندا، بیگم، سوہنے کر کے پکائیں، اوہنے مہندی لا کے پکا تے۔ ایہدی بڈھی کہندی ایہنوں، جانو مینوں چوڑیاں چڑھا دیو، خرادی کول آ گیا۔ اوہنے فیر وڈے بنگ دے اتے چنگیاں چوڑیاں چڑھائیاں۔ ایہہ وی اپنی بڈھی لے کے لاڑی اڈے پھرن ڈیا، اوہنوں کہندا بندیاں وانگوں تر، اوہنے قمیض لاہ کے موڈھے تے رکھ لئی۔ سردیاں دے وچ رومانٹک جیہا ہو گیا، اپنی بڈھی نوں کہندا، جانو ٹھنڈ بڑی پے رہی۔ کہندی، ہاں جی، پر تہاڈے ولوں نہیں۔ او کاہدی کھپ آئی اے؟ السلام علیکم۔ سب توں پہلاں اوہ سوہنی ذات دا ناں لاں گے، کہندا رب رب کردے بڈھڑے ہو گئے ملاں پنڈت سارے۔ رب دا کھوج کھراں نہ لبھا، سجدے کر کر ہارے۔ رب تاں تیرے دل وچ وسدا، وچ قرآن اشارے۔ بلھے شاہ رب اوہنوں ملدا جیہڑا پیر توں تن من وارے۔ ہاں بئی، ہن دسو کدھر اے؟ پیسے لین آئے آں اسیں، کوٹھی دی حفاظت کیتی اے تے پیسے لے کے جانے تہاڈے مالکاں کول۔ کنے پیسے تیرے؟ 3500 روپیہ ہیگا۔ گھر تینوں 5 روپیے نہیں لبھدے، ایتھوں 3500 لین آ گیا۔ نہیں، اوہدے ڈریس توں اندازہ لگدا 100 ملدا ہونا۔ منہ تیرا دھیاں بھیناں والا، سر تے چنی لایا، ایتھوں 250، 300 وٹ لے۔ انڈیا چ مار پے گئی۔ اوہ مندر چ گیا نا کہ مسلمان اے؟ کہندا نہیں، ہندو آں۔ اوہنے کہیا ناں دس، کہندا ملک اجے۔ آپ وی انڈیا گیا، اوتھے پھڑیا گیا۔ اوہناں نوں کہندا میں وی ہندو آں۔ کہندا ساڈے پنج بھگواناں دے ناں دس۔ اچھا۔ کہندا یسو پنجو ہار کبوتر ڈولی۔ میری گل سن لے، پیسے لین آ رہے اسیں 32 تریک۔ 32 تریک نوں آئیں۔ توں کدھر؟ پیسیاں واسطے آئے تھے تو۔ پیسیاں واسطے آیا ساں، پیسیاں واسطے۔ اچھا، ہن پیسے کدوں مل رہے نیں بھائی؟ جدوں کہے گا نا بھائی، آ گئے پیسے بھائی۔ نہ کر، تیرے نال رب نے پہلے بہت کیتی اے۔ آہو۔ ٹھہر جا، اوہنوں ویہلا کر لین دے۔ کر لے ویہلا۔ اچھا، ہن پیسیاں دا کی کرنا بھائی؟ پیسے چاہیدے۔ تینوں کوئی شعر آندا؟ تینوں پیسے دے دیاں گے۔ آہو، شعر آندا اے۔ چنگا جیہا سنائیں، اوہ نہ سنائیں کہ پیسے دیوے یا نہ دیوے، اس توں علاوہ۔ اچھا۔ جتھے چھوڑ گیا ایں، اوتھوں کئی راہ پھٹدے نیں تے راہ تکن دے او انداز نہ رہے۔ آہا۔ جتھے چھوڑ گیا ایں، اوتھوں کئی راہ پھٹدے نیں، راہ تکن دے او انداز نہ رہے۔ جھگی پائی اے تائی تنہائیاں دی، کسے لگدے نوں اعتراض نہ رہے۔ واہ جی واہ۔ تے اودوں سانوں آزاد کیتا ای جدوں پر کابل پرواز نہ رہے۔ بھائی، آواز آ رہی اے۔ اوتھے بیٹھا، 1000 خرچ کے ایتھے مرنا سی۔ چل جا، توں وی 33 تریک نوں آئیں۔ اوکے۔ 33 تیری ماں والی کیہڑی اے؟ تیرے پیو والا۔ تیرے پیو نے نواں، ہیں جی؟ ہاں۔ نہیں، نہیں، اج ایتھے ہی آں۔ تن دفعہ منجی توں ڈگیا ایسے طرح ہی۔ ایہہ چھت تے نہیں ڈردا سوندا۔ I love you, I love you, I love you, I love you. Welcome G, welcome, welcome. اللہ پاک۔ ہاں۔ ہور سنا۔ ڈردا چھت تے نہیں سوندا، تن دفعہ ایہنوں کاں چک کے لے گیا۔ جی، جی، کون؟ یار، کون؟ او دادا جی۔ دادا جی۔ کون دا کی مقصد ہویا، ایہہ تے دسیں ذرا۔ مالک آں تیرا۔ اللہ مالک اے، توں کون ایں؟ ہاں۔ میں تینوں کہنا پیا، کوئی پتہ ہونا چاہیدا بھئی نوکر تے مالک چ فرق اے۔ جدوں مالک بلاوے، ہاں، ادب نال تہاڈا بندا بھئی جی کہنا۔ جی، جی۔ میں تینوں بلاواں، تیرا کم اے ذرا ادب نال میرے نوں جی کہنا۔ اچھا۔ میرے کول ڈرنا اے، میرا رعب سمجھنا۔ اچھا، ٹھیک اے۔ جانی۔ بڑا۔ اللہ معافی دیوے، ذرا انسان نہیں لگا، باندر ہی لگا۔ یار، ایہہ لگن والی کیہڑی گل اے؟ اچھا، ہیگا اے۔ ڈرنا نا، ڈرنا اے، رعب پوے تے کو ڈرنا اے۔ آواز دیو۔ جانی۔ یار، ہویا کی اے؟ امی، امی بہو۔ تیری امی ایس بہو۔ بہو کول نہیں ڈردی۔ امی کول جانا اے۔ اوہنے سویرے 5 وجے آؤنا، گل سن میری۔ میں اپنی کول جانا، تہاڈی کول نہیں۔ ایہدی بات نہیں، میرے ویسے یقین کر۔ جی، جی۔ کنی دیر ہو گئی تینوں میرے گھر دے وچ نوکری کردے؟ کدی تینوں نوکر سمجھیا ہووے؟ نہیں، نکا جیہا سم۔ ہاں، ہمیشہ تینوں اپنا پتر ہی سمجھیا اے۔ تینوں اس گل دا نہیں پتا۔ اچھا جی۔ اچھا۔ ایہہ تہاڈا پتر اے؟ جی، میرے ہی سمجھ۔ اچھا، بڑا کتے دا پتر اے۔ ایہو ہی کہنا سی، پان والا وی کہندا۔ میری گل سن لو۔ ہاں۔ تینوں اس گل دا نہیں پتا، توں تے نکا جیہا سی۔ ایڈا کتے دا بچہ ہوندا اے، تھوڑا وڈا کر لو۔ تے تاں ہی تے تینوں کہنا پیا۔ ایڈا اکثر توں جدوں تینوں پالیا اے۔ ہاں جی۔ میں تینوں تے تیری والدہ نوں بہت اچھے طریقے نال جاننا۔ ہائے۔ ہائے، ایڈی چنگی خاتون۔ ہائے۔ بھئی کدی کسے نوں نہ ہی نہیں کیتی۔ ہیں؟ کھان پین دی، کھان پین دی نہ نہیں کیتی، جنے جو کہیا اوہنوں بنا کے دتا اے۔ واہ۔ اچھا، اچھا۔ ہاں، ایڈی سدھی تے سخی عورت۔ کیا بات۔ بڑی سدھی۔ اک دن فقیر بوہے تے آ کے کہندا، "اللہ دے ناں تے کجھ دیو۔" ہاں۔ ایڈی سدھی جا کے دے آئی۔ خیرات مالکاں نوں پچھیا وی نہیں۔ ہائے ہائے۔ صاحب جی، تسی ظاہر کرنا چاہندے ہو کہ میں کرپٹ عورت دا بچہ ہاں؟ ہاں۔ میری گل سن لے۔ تسی میں، نسرین بہت چنگی خاتون سی۔ ہائے۔ تہاڈا ہی آ نا۔ یقین کر، ایڈی چنگی خاتون، اسی دوویں بھین بھرا ساں۔ ہاں۔ لوکی نہیں سی مندے۔ یعنی ایہدا مطلب میں تہاڈا ہی ہاں۔ ہاں، میرا ہی اے۔ تائیوں پاناں والا کہندا کسے چول دی نسل اے توں۔ ہاں۔ تہاڈا ہی اے، ذرا گھمیں ذرا۔ نہیں، ایہدی سدھ پٹھی نہیں نظر آؤندی، تہاڈا نہیں لگدا۔ ہاں۔ ایہہ توں ذرا گھمیں۔ بندے دے کنے، توں اک منٹ ذرا گھمیں۔ بندے دے کنے پیو ہوندے نیں؟ اے جناب، اکو ہی ہوندا اے۔ تے تیرے شناختی کارڈ تے ولدیت دی جگہ تے کیوں لکھیا رش؟ ایہنوں میں پچھیا، میں کہیا تیرے پیو دا ناں کی؟ کہندا کوئی آپشن دے۔ میں ایہنوں پچھیا تہاڈی ذات کی؟ کہندا ww.com۔ ایہدی بڈھی مینوں کہندی، مینوں ایہدے کول طلاق لے دے۔ میں کہیا، بھابی کیوں لین ڈئی؟ چنگا بھلا کبڈی دا پلیئر اے۔ کہندی، ایسے گل دا دکھ اے، ہتھ لا کے دوڑ جاندا۔ اپنی بڈھی دا دوجا ویاہ کر دتا۔ میں کہیا کی کیتا؟ کہندا شیئر it. ایہدی بڈھی مگر چ انج پھرن ڈئی۔ میں کہیا، ایہنوں کی ہویا؟ کہندا، ایہدی بیٹری پھلی اے۔ تے ایہدی بڈھی انج پھرن ڈئی۔ میں کہیا، کی ہویا؟ کہندا، کوئی موٹی پن والا چارجر لا گیا۔ یعنی میرے ایہدی بڈھی وی محلے چ انج پھرن ڈئی۔ میں کہیا، ایہنوں کی ہویا؟ کہندا، ایہدی چیسی کھلی اے۔ اچھا، تہاڈیاں ماواں بھیناں بابا مشہور نیں، مینوں تے اج پتا لگا۔ ہاں۔ میں تے نسرین دا ہی سمجھی گیا۔ کی عورت سی یار۔ ہائے۔ ہیگی سی نا؟ آئی۔ پیسہ؟ ہے سی، لیکن مر گئی۔ مر گئی۔ بس بندے جو بہتے ہو گئے۔ کی گل؟ کھان پان، ایہہ جیہڑا کھان پکان اے، گرمی، اندر دفع ہو جا پرے۔ چل اندر جا کے تیل گرم کر۔ آپ تیل کیہڑا؟ تیل گرم کراں میں یار، ناڑ ملنی اے۔ جیہدے نال مالش کرنی، جا۔ آ جا، جا کے ہن تینوں کھاد لاواں۔ آلا۔ گل سن میری۔ میرے کہن دے مطابق جیویں ہویا کیتا ای۔ تینوں کہیا کہ اس گھر دے وچ عورت نہیں آنی چاہیدی، جنی دیر میں جیوندا عورت نہیں آنی چاہیدی۔ تے اسی مر جائیے؟ کیوں نہیں آنی چاہیدی عورت؟ اوہدی وجہ تے دسو۔ یار، عورت دی وجہ توں میرا ہسدا وسدا گھر برباد ہویا اے۔ کی ہویا سی؟ اج توں 30 سال پہلے دا واقعہ اے۔ میرے گھر دے وچ اک عورت آئی۔ کیا بات، کیا بات۔ اوئے آلو کچالو بیٹا، کہاں گئے تھے؟ وعلیکم السلام۔ اچھا بھاجی۔ او میری گل سن لے، سانوں پیسے نہیں پہنچے تے تیری پوئم وی نکل آئی، آلو کچالو بیٹا کہاں گئے تھے؟ اگے۔ اگلی گل کی اے بھاجی؟ اگلی گل ایہہ ای اے کہ تہاڈے کولوں پیسے لین آئے آں۔ Thank you بھاجی، تسی سمجھے ہو مینوں صرف۔ مہربانی۔ تیرا میں غصہ نہیں کرنا، توں تے شراباں پیتیاں۔ آ شہزادہ، نال کجھ کھا وی لینا سی۔ کجھ کھا وی۔ ہن جاندے آ کڑاہیاں شڑاہیاں۔ نہیں تے بندہ ہیپاٹائٹس دا مریض ہو جاندا ای۔ او میری گل سن لے نا۔ اوئے آلو، سانوں پیسے نہیں ملے۔ پیسے تینوں مل جان گے سوہنیا، ٹینشن نہ لے۔ توں باہر ہی کھڑا آیا سی۔ کاہدا؟ کوڑے والا؟ آہ دیکھ لے، ہن توں سانوں کہہ رہیا سانوں پیسے نہیں مل رہے۔ پیسے تینوں مل جان گے، ساہ پوری آؤندے نیں نا۔ ڈرامہ 1 وجے ختم ہو جانا اے۔ تے مینوں وی پتا وجن والا 1۔ تے تینوں لنگھدے ہوئے میں تینوں بکنگ توں لے کے دیاں گا پیسے، ٹینشن نہ لے۔ چل یار، مینوں وی پیسے لے دئیں۔ آئے، ایدھر تے آ۔ ہاں۔ کڈا سوہنا یار۔ ایہو جیہے بچے صبح دے نکلے ہون، شام تک گھر نہ نا ہون، تے پیو دے دماغ چ اکو گل چلن ڈئی ہوندی۔ کی؟ یار، کسے نے ہدھیڑ نہ دتا ہووے۔ پھٹے منہ وئی تیرا۔ کر لے کوئی گل کرنی۔ آلو نوں شناختی کارڈ دے دفتروں مار پے گئی۔ اوہنے کہیا تصویر بناؤ، کہندا پہلے سلو مو بناؤ۔ سوہنیا، چنگا ہوندا اے۔ ایہہ سلو مو۔ سمجھ آئی اے نا؟ موبائل لے لے۔ زندگی چ پہلی دفعہ ڈائیوو چ بیٹھا۔ اچھا۔ تے بہندیاں تھوڑی جیہی ڈائیوو چلی تے اوہنوں کہندا، "روکو، مینوں اک نمبر آیا۔" کہندا، "ڈائیوو ایہہ نہیں رکنی۔" فیر تھوڑی دیر بعد اوہنوں کہندا، "روکو، مینوں اک نمبر آیا۔" کہندا، "ڈائیوو ایہہ نہیں رکنی۔" اوتھے کوئی گل نہیں بھاجی، اجے بڑا پیا اے، اجے تے دو گانے پئے جے۔ نہیں، نہیں۔ ہاں جی بھائی۔ Very good. اچھی گل۔ ایہنوں نچھ آئی، ایہدی پینٹ لتھ گئی۔ کہندا، یاد کرن والیا، اج حد ای کر دتی۔ پشاور جا کے گانا گا رہیا، "جی کردا وئی جی کردا۔" اک پٹھان نے سن لیا، اوہ لے گیا، اوہنے کہیا، "خورے کنا کو دا جی کردا۔" سکی بڈھی دی ٹنڈ کڑھا تی۔ میں کہیا، "ایہہ کی کیتا ای؟" کہندا، "گجنی۔" تیرے صدقے جاواں، ہور؟ میری گل سن لے۔ ہاں۔ اچھا، مینوں یاد آیا، میرے پیسے پہنچا دئیں۔ تیرے نہیں پہنچ جاندا۔